میرے نبی سجدے تے روئی جا رہے حضرت عمر فاروق نے جب ہمارے آؤ عرض کی تھی کملی والی آؤ اٹھ تیرا عمر آئی اٹھ کملی والے دس کڑا غم لگ گیا میرے نبی داروں کی داروں دے جا رہے ساورے مدینہ طیبہ والے رو رہے کسی نے آکھیا جلدی جاؤ کوئی انہوں بلا کے لے آؤ کنوں بیک نبی نو چین آ جاندہ ہے کوئی نبی دی بیٹی فاطمہ نو بلا کے لے آؤ حضرت سلمان فارسی مدینہ طیبہ آیا ہے سیدہ دروازے دے کھلو کے عرض کی تھی عرض کر دینے سیدہ ذرا جلدی آیا جائے نبی کریم خارج پہ روندے پردہ کر کے عورتاں تے جھرمٹے جو سیدہ آ گئی آؤ غار سے آ کے بابا نے جب مار لے آؤ فرما دیا بابا اٹھو ذرا آئی بیٹی دی آواز سن کے میرے نبی اٹھ کے سینے دے نال لایا میں تینوں دسا میرا نبی تیرے تے میرے کنا کے پیار کر دے اللہ نے پوچھا کہ محبوبہ کی حال ہے میرے آقا علیہ السلام نے فرمایا جبریل میں ذرا پریشان عرض کی تھی سونے آخری ویلہ دنیا تو جاون دا پردہ کرن دا ویلہ تے تسی کیوں پریشان ہو اللہ فرماتا محبوبہ تو تے دکھی نہ ہو محبوب تے دکھی نہیں ویکھے جاندے اللہ نے فرمایا کملی والے کیوں دکھی ہو دنیا تو جان دا ویلہ ہوئے نا اللہ نہ کرے تے ماں کہہ دی میرے پتر نو بلاؤ میرے نکھے نو بلاؤ باپ کہندہ میری اولاد تے میری دھیاں نو بلاؤ یار دا آخری ویلہ ہوئے تو کہندہ میرے یارہ نو بلاؤ پہنا کہندیا میرے ویر بلا لو واہ مدینے دے تاجدارہ آخری ویلہ ہے تے جبریل نے پوچھا کیوں پریشان ہو آکھیا میں نو غلامہ دا دکھ ہے اللہ نے فرمایا محبوبہ وجہ کی عرض کی تھی یا اللہ میں انہاں دے وچ موجود ہاں تے ایک گناہ بھی کر لیں تے عذاب نہیں ہونے تے جے میں ٹر گیا تے میرے بعد جے نہ گناہ کیتے تے کتے پتھراں دی بارش ہی نہ ہو جائے پچھلی امتہ نے گناہ کیتے تے رب نے دی شکلیں بگاڑ کے بندر تے خنزیر بنا دیتا عرض کی تھی یا اللہ جے میں پردہ کر گیا تے میرے بعد انہاں دی شکلیں ہی نہ بگڑ جان تے میرے نال ذرا پہلے گل کر میرے بعد انہاں دا کریں گا کی میرے بعد میرے غلامہ دا کی بنے گا اللہ فرما سونے تو نہ دکھی ہو اسی معاملہ انج کر لینے نا جیڑا تیرا غلام مرن تو 1 سال پہلے توبہ کرے گا مودی حیاتی دے سارے گناہاں تے کالی رحمت دی چٹی چادر پاکے نا تے ماں سارے کالے گناہ معاف کر دے گا 1 سال پہلے توبہ کرے میرے آقا نے عرض کی تھی یا اللہ سال پہلے کنوں پتہ لگنا میں مر جانا تے اس سودا ذرا سستا نہیں کر دینا اللہ فرما محبوبہ تو نہیں دکھی ہو نا تے اسی سودا انج کر لینا جڑا مرن تو 1 مہینہ پہلے توبہ کرے گا نا میں انہوں بھی معاف کر دے مانگا رو کے عرض کی تھی اے سودا تھوڑے جدہ ہور نہیں سستا کر دیں دے اور کتھے دم مارن دی جان ہی رب دے سامنے اتھے میرے نبی رب دی بارگاہ چرزہ کر رہے یا اللہ تھوڑا سستا ہور نہیں کر دیں دا اللہ فرما سونیا جڑا مرن تو 1 ہفتہ پہلے توبہ کرے انہوں بھی معافی عرض کی تھی یا اللہ تھوڑا جا ہور سستا نہیں کر دیں دا اللہ فرما سونیا جڑا مرن تو 1 دن پہلے توبہ کرے انہوں بھی سوری زندگی دے گناہ دی معافی کولیں دے والی نے عرض کی تھی یا اللہ تھوڑا جا سستا ہور کر دے اللہ نے فرمایا کملی والی آؤ جڑا مرد ایک گھڑی پہلے توبہ کرے گا وہ دی ساری زندگی دے گناہ معاف کر دے گا عرض کی تھی یا اللہ تھوڑا جا سستا اور کر دے اللہ نے فرمایا کملی والے دکھی نہ آئے اسی کارج لینے آؤ تیرے غلام دایا آخری ویلہ آ جائے ادھی روح نکل جائے ادھی باقی رہ جائے سونیا جب زبان بندی ہو جائے جب اکھیاں بندی ہو جان اس ویلے تیرا غلام دل جی شرمندہی ہو جائے میں اودوں بھی معاف کر دے گا میرے آقا نے عرض کی تھی اللہ کجھیوں بھی آ جانے نے جنہ قیامت نو بغیر شرمندگی دی آ جانا ہے انہاں مسکیناں دا کی بنے گا اللہ نے فرمایا کملی والے دکھی نہ آئو اسی انج کر لینے ادھی روح نکل جائے ادھی باقی رہ جائے اکھیاں تے زبان بندی ہو جائے جیڑا اس ویلے دل سے شرمندہ ہو جائے انہوں تے میں معاف کر دے گا جیڑا قیامت نو بغیر شرمندگی دے آ گیا ہو سفارش کر دے میں معاف کر دے
حد تک میرے نبی نے تیرے تے میرے واسطے رب نو منایا اکھیا قیامت نو جڑا بغیر شرمندگی دے آگے نا وہ دی شفاعت تے سفارش کر دے میں گجران والا تے نوجوانوں یاد رکھیو وکیل ہو رہندا ہے تے شفیع ہو رہندا ہے کوئی گناہگار وکیل کرے نا تے عدالت چ جا کے وکیل کہندا ہے جج صاحب نو کہ اے معزز جج صاحب میں دلیلاں دے کے ثابت کرنا کہ میرے موکل نے ایک گناہ نہیں کیتا لہذا انہوں معاف کیتا جائے انہیں گناہ کیتا ہی نہیں کیتا بھی ہوتے وکیل کہندا نہیں کیتا وہ ہوندہ وکیل تے جڑا شفیع ہوئے نا جڑا شفیع ہوئے وہ کہندا جی انہیں گناہ کیتا ہے پر ایدے وال نہ بیکھو میرے وال بیکھو تے معاف کر دیا وکیل کہندا نہیں کیتا معاف کرو کہندا کیتا بھی ہے پر معاف کر دیا اور سوکھا نہ کر دے گرمیاں دیا چھٹیاں ہوں نا سکول تو بچے آلو چھٹیاں ہوں تے بچے سارا دن گلی چ کھیل دے رہ دن انہوں نے فکر نہیں ہوندی نہ سکول جامع دی نہ ٹویشن دی نہ پڑھن دی تے مغرب دی اذان ہوئے تے اندھیرا چھا جائے نا تے بچے نو خیال آندا اوہو اج تے گھر گئے نہیں تے اج تے ابو نے بڑا مارنا ہے تے بچے پھر گھر نہیں نہ جاندے وہ چاچو دے گھر چلے جاندے تے جا کے چاچو نو کہندے نے اج ابو بڑے غصے چونے تے جے کدے اج بچاؤ نا کدے آج بچاؤ نا تے چاچو بچے نو تھوڑا جا ڈانٹ کے کہندا چل آجا آج میں تینوں بچا دینا اگو نہ کری تے آجا میرے پیچھے پیچھے آجا چاچا اپنی کنڈ دے پیچھے بچے نو کر کے گھر لے جاندے تے او باپ ڈنڈا پکڑ کے بڑے غصے چ بیٹھا ہوئے نا تے باپ بچے نو ویکھ کے کہندا ادھر آ میں تیرا علاج کراں تے چاچو نو کہندا تو ذرا پیچھے ہو اے اج سارا دن گھر نہیں آیا تے اے آوارہ گردی کردا رہیا تے اج ویکھ میں دا حال کی کرنا تے چاچا کنڈ پیچھے بچے نو کر کے کہندا چل آج چھڑ دے اگوں نہیں کردا میں سمجھا دیتا ہے آج نو معاف کر دے سادہ کر کے عرض کرنا بس بلا تشبیہ کرنا قیامت نو انجی ہونا ہے جدو اساں جانا ہے نا رب دے سامنے حساب دینا تے میرے نبی کنڈ پیچھے کر کے کہنا میں سمجھا دیتا ہے اگوں نہیں کر دیتے آج دیو معافی دے اگوں نہیں کر دیتے آج دے دے معافی آج معافی دے دے آج معافی دے دے میں تیرے امت نال پیار تو صدقے جاواں مائیا جے نہیں سمجھ آئی تے ہور سوکھا کر دے ماں اچھا بولو سبحان اللہ یار آجڑی پہ بکریاں چارے آجڑی بکریاں چار رہا تے ایک بکری اجڑ چو وچھڑ گئی نوجوانو جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گئی او بکری اجڑ چو وچھڑی نا تو دے پیچھے بگیاڑ لگ گیا سہیل صاحب بگیاڑ لگا تے بکری ڈر کے دور چلی گئی بکری نے ایک اونچی جگہ تو چھلانگ لگائی تے انہی چے دلدل سی تے بکری دلدلے چو پھس گئی پیچھے بگیاڑ نے بھی چھلانگ لگائی وہ بھی دلدلے چو پھس گیا تے بگیاڑ روبے تے بکری ہسے بگیاڑ بکری وال بے کے کہنے لگا ڈوب کے تو بھی مر چل لیا تے ڈوب کے میں بھی مر چل لیا دلدلے چو دو میں پھس گیا تے میں رونا تو کیوں ہسنی ہے تے بکری بگیاڑ نو کہنے لگی او سورج وال بے بگیاڑ نے سورج وال ویکھیا تے کہنے لگا ڈیگر دا ویلا ہو گیا شام ہون والی تے سورج ڈوب چلیا ڈیگر تے دن گیا محمد اوڑک نو ڈوب جانا کہنے لگا بس ڈیگر دا ویلا ہو گیا تے تھوڑی دیر بعد انہیں سورج ڈوب جانا تے شام ہو جانی تے حسن والی دے چگل کیڑی ہے بکری کہنے لگی میں تھوڑی دیر بعد شام ہو جانی ہے سورج ڈوب جانا میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں باڑے چ جا کے بکریاں گننیاں نے بچ میں نہیں ہونا میرے مالک نو میریاں فکران لگ جانیاں نے انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے تے مالکہ میں نو کڑ کے لے جانا ہے تے میں حسنیاں تیرا کی بنے گا تیرا تے مالک کی کوئی نہیں گجرا بالا دے رہنا والے پتہ چل گیا پیچھے سائیں جوندے آن بچانے آئی جاندے سائیں جوندے آن زندہ رہے گا جو ہی ان کا جنہوں نے نئی یاری لائی بھول گئے نہیں رہے گا جو ہی ان کا رہے گا جو ہی ان کا بولے بھی بٹ گئے نہیں رہے گا جو ہی ان کا رہے گا جو ہی ان کا بولے رہے گا جو ہی ان کا برے کا ہو جائے جل جانے والے ہن بولو سبحان اللہ
میری ملت دے نوجوان عظمت و شان مصطفیٰ فیصلے ذکر حبیب علماء حق اہل سنت و جماعت نعرہ حیدری ہن بولو گے سبحان اللہ بھائی بے مرشدہ تے چپ روے تے بے مرشدے نہ تے میں کدے بولیا ہی نہیں نا مرشد والا بولے سبحان اللہ کیوں بھائی سائیں جوندے ہون تے بچان آئے جاندے نے تے انجی بس قیامت نو رب کعبہ دی قسم ہے میری ملت دے نوجوانوں میں ساری تقریر دا نچوڑ جملہ سنا دے ماں لوگ کہندے نے قیامت نو نفسا نفسی دا عالم ہونا ہے سارے نو اپنی اپنی پئی ہونی ہے سارے نو اپنی اپنی پئی ہونی ہے پنجابی چکما سارے نو اپنی اپنی پئی ہونی ہے ایک کوئی حسین دا نانا ہونا جنہوں ساڑی پئی ہونی ہے انجنا کہنا سارے کہندے نا نفسا نفسی دا عالم ہونا ہے ہر کسی نے کہنا نفسی ہائے میری جان نفسی ہائے میری جان آدم نے بھی کہنا نفسی نوح نے بھی کہنا نفسی ابراہیم بھی کہنا نفسی عیسیٰ تے موسیٰ بھی کہنا نفسی ایک کوئی مدینے دا تاجدار ہونا جنہیں اتھے بھی کہنا امتی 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 تسی تے میں سجدے چکی پڑھنے ہیں سبحان ربی آلہ اسی سجدے چ کہنے سبحان ربی العالی پھر او دے امت نہ پیار تو صدقے جانا جویں سجدے چ بھی کہندا ہے رب حبلی امتی اس سجدے چ بھی میرے تیرے لیے دعاواں مانگے اس نبی دے کرم تو میں صدقے اس سجدے چ بھی میریاں تیریاں خیراں ہی مانگے میری ملت دے نوجوانوں میں کیڑا رنگ دیواں اے نوجوان میں نے کہہ رہا سی کو ختم نبوت دی بھی گل سنایو سبحان اللہ تے میں کہہ رہا تھا پتر تیرے کہن دی لوڑ ہی نہیں میں نہ کرا میرا گزارا ہی نہیں ہوتا اسی کیوں نہ پھر اس نبی دی ختم نبوت تے پیرا دئیے جس رسول نے اپنی امت لل انہی ہی پیار کر چھڑیا انہی ہی رحمت زندہ اچھا بولو سارے اچھا بولو آمین آمین اسی ختم نبوت دا نعرہ لگا رہے ہیں تاجدار ختم نبوت 1956 سے بھی دی تحریک ختم نبوت راول پنڈی دا بازار سنی ماما دے پتر جلوس لے کے جا رہے تھے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جنہوں لگتا زندہ باد ہو بولے تاجدار ختم نبوت اے نعرے بچے لگاندے جا رہے تھے وقت دا گورنر جنرل محمد خان انہیں حکم دے دی تاکہ جلوس پہ گولی چلا دے گولی چل گئی نوجوان شہید ہو رہے کچھ گرفتار ہو گئے وہ جڑے گرفتار ہو کے تھانے گئے نا انہاں وچ سنی ماں دا 10 سال دا بچہ چھوٹا جیا وہ بچہ تھانے جا کے کہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت میں نبی پاک دی ختم نبوت دی خاطر 2 مہینے جیل چ رہیا جیلر میں نو آکے کہہ لگا سی صاحب تہاڈی آواز بڑی سونی لگ دی میں تقریر سننا تے تسی کدے جیل چ بھی تقریر کرو نا تے سردی بڑی ہے تے میں تہاڈے بیلیاں نو جننے گھنٹے تسی تقریر کرو گے اونے گھنٹے میں انہاں نو جیل تو باہر او توپے چ رکھاں گا کیا بات ہے میں کہ تو بھائی میرے بیلیاں نو تے علماء تے مشائخ نو سارے نو توپے رکھیا کر آکھیں گا میں دن تے رات تقریر ہی کردا رہاں گا میں اتھے اینیاں تقریریں جیل چ کردا رہیا دن بھی تے رات بھی تے دن رات اتھے جیل چ آئی آواز ہوندی سی جدھر ویکھو تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت او 10 سال دا بچہ تے تھانے جا کے بھی آکھے تاجدار ختم نبوت تھانے دار نو بڑا غصہ آیا تھانے دار بچے تے قریب آکے کہنے لگا بڑے ختم نبوت دے نعرے لگانا ہے تھانے دار کہنے لگا مرغا بن جاؤ بچہ مرغا بن گیا نے کان پکڑ لے تھانے دار کہندا بچیا 10 تینوں کنیاں جتیاں ماراں بچہ نعرہ مار کے کہندا تاجدار ختم نبوت تھانے دار کہنے لگا تینوں کنیاں جتیاں ماراں بچہ کہنے لگا تھانے دار انہیاں ہی مار لے جنیاں
قیامت نو کھا سکنا اوڑیاں ماریا جنہیں قیامت نو کھا سکنا کیا بات آمین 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 کدی منگیاں دعاواں سیاراں دے وچ کدی روندا رہیا جا کے غاراں دے وچ پیدا ہوئے نا تے لب ہل دے وے کہ انج کر کے پھپھو صفیہ کہندی میں کن لائے تے حضور دے لب چو آواز پہ آوے امتی جوان ہوئے تھے غاراں چے جا جا امتی معراج تے گئے تھے اللہ نے جنی بار پوچھا کی مانگ دے ہو آکھیا امتی تے جدو قبر چ رکھیا تے میرے نبی دے چچا دے بیٹے حضرت قسم بن عباس فرماد نے میں آخری بندہ جڑا نبی پاک دی قبر چو باہر نکلیا فرماد نے حضور نو قبر چ رکھ کے جدو میں باہر نکلن لگا نا تے نکل دے خیال آیا آخری باری یار دی دید نہ کر لواں فرماد نے میں دوبارہ حضور دی قبر چ اتر کے حضور دے چہرے تو کپڑا چکیا نبی پاک دے لب پہ ہل دے سن میں کن لا کے سنیا تے آواز آئی امتی اس نبی تے تیرے نال پیار تو صدقے ویکھو محبوب میرے تیرے نال کننا کہ پیار آوے تے امتی تے جاوے تے پھر امتی اس واسطے میں پڑھنا پیا کدی منگیاں دعاواں سیاراں دے وچ کدی روندا رہیا جا کے غاراں دے وچ زندگی ساری سونا نبی مصطفیٰ ساڑی بخشش لی رب نو منو داریا کدی مگیاں دعاواں سی یاراں دے وچ کدی روندا رہیا جا کے غاراں دے وچ میری ملت دے نوجوانوں میں جڑا جملہ سناوا لگا میں تڑپ گیا پڑھ کے پہلی بار علماء فرماتے ہیں قیامت نو میرے نبی نے اتنی رحمت کرنی ہے کہ شیطان نو بھی انج لگنا جی میں آج میں بھی بخشیا جانا اتنی رحمت کرنی ہے میرے نبی نے علماء تے کہ شیطان نو کو لکھا پہ جانا خورے آج میں بھی بخشیا جاؤں اتنی رحمت میری ملت دے نوجوانوں میں کیڑا کیڑا رنگ دے ماں جدو آیت پاک اتری نا وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَقْضِيًّا اس آیت دا مفہوم ایسی کہ قیامت نو سارے انو پل صراط گزرنا پوے گا پل صراط ایک پل ہے قیامت نو دوزخ دے اوپر پل رکھیا جاوے گا اس طرح او وال نالو باریک تے تلوار تے بلیڈ نالو بھی تیز ہوئے گا علماء نے فرما 500 سال دا سفر ہے پر شارحین فرما دینے او پولے پولتے چڑھنا بھی پہندہ ٹرنا بھی پہندہ اترنا بھی پہندہ 500 سال چڑھ دیا لگ جانا 500 سال دا سفر ہے 500 سال اتر دیا لگ جانا تقریباً 1500 سال دا سفر ہے او دے 7 مرحلے نے نمازیاں دا جڑا بلے گزر جاوے گا نا طبقہ حاجیاں دا سخیاں دا مومنہ دا تحجد گزارہ دا او بڑے بڑے سخیت جڑے بلے سارے او جڑا 7واں مرحلہ ہوئے گا نا او حقوق العبادہ ہوئے گا بندیاں دے حق دا اتھے بڑے بڑے نمازی پھاس جانے اتھے بڑے بڑے حاجی پھاس جانے اتھے بڑے بڑے سخی پھاس جانے کیوں؟ انہوں نے اللہ دے حق تے ادا کیتے پر بندیاں دے حق تے ڈنڈی ماری اتھے بڑے بڑے پھاس جانے میری ملت دے نوجوانوں ایک بادشاہ تھی دا ناسی حکم بن عبد الرحمن ثالث
اپنے لشکر دے نال ایک جنگل چ گزریا تے رات نو جنگل چ قیام کیتا اتھے ایک گائے پہ چر دی سی تے او دے لشکر نے گائے ذبح کیتی تے او دے کباب بنا کے کھا گئے دور ایک پنڈ تے اس پنڈ دے وچ ایک بیوہ مائی ایک گائے اس مائی دی سی کسے جا کے مائی نو دسیا کہ بادشاہ دا لشکر جنگل وچ آیا انہاں تیری گائے ذبح کر کے کھا لئی صبح ہوئی نا تے مائی پنڈ تو ٹر پئی تے او جنگل دے رستے دے وچ ایک نہر تے نہر دا پل مائی پل تے کھڑی ہو گئی جدوں بادشاہ گزریا تے مائی نے بادشاہ نو آکھیا ذرا سواری تو اترنا بادشاہ سواری تو اتریا تے مائی کہنے لگی میں او سامنے گاؤں دی ایک بیوہ عورت میرے کل ایک ہی گائے سی جدہ دودھ بیچ کے تے میں گزارا کر دی سا تے تیرے لشکر نے میری گائے ذبح کر کے کھا لئی تے 10 بادشاہ حساب اس پل تے دینا ہی کہ اس پل تے دینا ہی بادشاہ دی چیخ نکل گئی انہیں آکھیا مائی حساب اس سے پل تے کر لئیے اتھے نہیں دیتا جانا بادشاہ نے مائی نو 72 گائیاں دے کے تے مائی راضی کر لئی نسیم مہر جہال وچ سہیل مہر صاحب دی دعوت آن والے ہو میں تو انہوں آج دے ملادی اس محفل دی دعوت اے دینا کہ جن کسے بندے نال تہاڈے کوئی حساب کتاب رہندے نے نا تے معافی مانگ کے اتھے ہی پورے کر جایا اتھے حساب نہیں جے دیتے جانے اوکھے ہو جانے دنیا دے پل تے حساب برابر کر کے جائے ہو جائے پل سے رات بڑے مشکل مرحلے آ جانے اتھے بڑے بڑے نیک کٹ کٹ کے دوزخ چڑے بھی جانے یاد رکھیو آیت پاک جدو آئی نا وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَقْضِيًّا میرے نبی بھی رون لگ پہ سرکار نو خیال آیا یا اللہ میرے غلامہ گناہ دیا پنڈا چکے کیویں گزرنا ہے 500 سال دا سفر سرکار نے دن بھی رونا تے رات بھی رونا تے رب حبلی امتی تے رب سلیم امتی دیا دعاوں کرنی آخر میرے نبی نے سکون نہیں آ رہا تے سرکار مدینے چو نکلے تے گلی چو جنگل تو پہاڑ تے پہاڑ دی غارے چو چلے گئے جا کے میرے نبی نے پہاڑ دے وچ سجدے چ سر رکھیا دن بھی رو رہے تے رات بھی رو رہے ادھر ایک دن گزریا 2 دن گزرے 3 دن گزرے میرے نبی مدینے چ کدھر نظر ہی نہیں آ رہے او صحابہ جڑے ایک گھڑی نبی دی جدائی برداشت نہیں کر دے ایک گھڑی حضرت ابو ہریرہ ہر ویلے نبی پاک دے کول بیٹھے رہندے سن ایک دن میرے نبی نے فرمایا ابو ہریرہ روز ملن نہ آیا کر ایک دن چھوڑ کے پھر آیا کر عرض کیتی جی ٹھیک ہے یا رسول اللہ اٹھ کے ٹر پہ جب میرے سامنے ایسا ستون ہے نا تھم میں ابو ہریرہ ایتھے تک پہنچے اس ستون دے اوپر تو کے مڑ واپس آ کے تے رو کے تے عرض کیتی میرے کو نہیں جے رہا جانا میرے کو نہیں جے رہا جانا یا رسول اللہ اور جڑے کملی والے دی نہیں کہ جدائی برداشت نہیں سن کر دے 3 دن میرے آقا علیہ السلام مدینے نظری نہ آئے تے صحابہ دے دل دی دنیا ہی اجڑ گئی سارے مسجد نبی چ کٹھے ہو کے کوئی اس نکر چ بیٹھ کے روے تے کوئی اس نکر چ بیٹھ کے روے حضور کتھے گئے گرامی قدر حضرات میں چھوڑا نہ کسے دے پیش آوے او کسے دا یار نہ پردے سے جاوے صحابہ کے باہر دن بھی رونا تے رات بھی رونا حضور کتھے گئے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے ٹر گئے دلدار دلا دے بدلوں چکے مہارا اجڑی بستی نظری آوے گنڈ دیتی جدی آرام میرے آقا نظری نہیں آ رہے صحابہ دے دل دی دنیا ہوئی اجڑ گئی حضرت ابو ہریرہ فرما دل میں خیال آیا میں جا کے اپنے ماہی نو ڈھونڈ کے لے کے آواں روندے روندے مدینے دی گلی چو نکلے جنگل چ آ گئے تے آوازاں دے رہے کملی والے آؤ کملی والے آؤ کملی والے آؤ ادھر سرکار دی آوازاں نہ آیا دیکھے گاجڑی بکریاں بیچار دائے او دے قریب آگے فرمان لگی آجڑی آؤ کدھر میرا ماہی وکھے آئی آجڑی کہنے لگا میں کی جانا تیرا نبی کون ہے آپ نے فرمایا تو میرا
محبوب نہیں ڈیٹھا جنوں ویخ کے چن شرما وے ادھی راتی دن چڑھ جاوے جیو مکھ تو نکاب ہٹا وے جیو کھولے بل زلفاں دے تیرا ہی راپل جاوے بجلی ڈر دی لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے توبہ ایڈا حسن مہیرا جدی جال نہ جھلی جاوے آدم ایڈا سونا ماہی سانو کدرے نظر نہ آوے اجڑی کہن لگا میں تیرا نبی نہیں ویکھیا حضرت ابو ہریرہ روندیاں جنگل والے جا رہے اجڑی کہن لگا جانا والے آؤ ذرا دو گھڑیاں میری گل سنی جاؤ کہن لگا نبی تے نہیں ویکھیا اج 3 دن گزرے بڑا عجیب منظر پہ ویکھنا میریاں بکریاں نہ کچھ کھاندیاں نے نہ کچھ پیندیاں نے او سامنے گھر چ کسے تے رون دیاں آوازاں آوندیاں نے میریاں بکریاں گھر کے منہ رکھ کے روندیاں نے حضرت ابو ہریرہ نے فرمایا آوازاں کی آوندیاں نے کہن لگا آوازاں آوندیاں نے امتی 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 حضرت ابو ہریرہ دی چیخ نکل گئی فرمایا اجڑی آؤ تے میرا نبی ہے جڑا امت غم چ روئی جا رہا آپ نے گھر چ ویکھیا نبی کریم سجدے تے رو رہے نبی کریم دے اتھرواں نال ساری غار دی زمین تر ہو گئی حضرت ابو ہریرہ نے جب مارے عرض کی تھی کملی والیا اٹھ مدینہ سنجائے ہو گیا عرض کی تھی کملی والیا اٹھ تیری جدائی چ غلاماں دے کلیجے پھٹ جاؤن گے میرے نبی زارو کی تار روندے جا رہے حضرت ابو ہریرہ روندیاں مدینے آ گئے فرما دے لوگوں جلدی جاؤ کملی والے غار چ پہ روندے نے سارے مدینے والیاں دیاں دوڑاں لگے گئی حضرت صدیق اکبر نے آ کے جفا مارے عرض کی تھی کملی والیا اٹھے تیرا صدیق آیا کملی والے محبوب روندے نہیں ویکھے جاندے عرض کی تھی کملی والے آؤ دس کیڑا کم لگ گیا تیری جگہ میں رو لینا میرے نبی سجدے تے روئی جا رہے حضرت عمر فاروق نے جفا مارے عرض کی تھی کملی والے آؤ اٹھ تیرا عمر آیا اٹھ کملی والے دس کیڑا کم لگ گیا میرے نبی زارو کی تار روندے جا رہے سارے مدینہ طیبہ والے رو رہے کسی نے آکھیا جلدی جاؤ تو انہوں بلا کے لے آؤ کنوں ویکھ نبی نو چین آ جاندا ہے تو نبی دی بیٹی فاطمہ نو بلا کے لے آؤ حضرت سلمان فارسی مدینہ طیبہ آیا ہے سیدہ دروازے دے کھلو کے عرض کی تھی عرض کردے نے سیدہ ذرا جلدی آیا جائے نبی کریم خارج پہ روندے نے پردہ کر کے عورتاں دے جھرمٹے جو سیدہ آ گئی غار سے آ کے بابا نے جفا مار لے آؤ فرما دیا بابا اٹھو ذرا آئی بیٹی دی آواز سن کے میرے نبی اٹھ کے سینے دے نال لایا عرض کر دیا بابا میرے باج کے گھڑی نہیں سے گزار دے 3 دن کی میں گزار لے فرمایا بیٹی اللہ نے قرآن دی آیت نازل فرمائی اللہ فرماتا سارے نو پل صراط گزرنا پوے گا میں رونا میرے غلام کی میں گزرن گے بیٹی باپ دے سینے دے نال لگ گئی عرض کی تھی بابا روبانا بیٹیاں کلوں باپ روندے نہیں رکھے جاندے عرض کر دیا کملی والے آؤ تسی روبانا اللہ نال میں آپے گل کر لینی آؤ سیدہ فرما دیا ابو بکر جی دسو قیامت نو میرے بابا لکھی کرو گے
آپ نے فرمایا سیدہ میں وعدہ کرنا اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت بڑے پلسیدات نہ گزر جان۔ فرما دیا مولا علی دسو میرے بابا لکھی کرو گے، فرمایا ذرا وعدہ کرنا اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت نوجوان پلسیدات نہ گزر جان۔ فرما دیا وے میرے پترو دسو نانے لکھی کرو گے، فرمایا امی وعدہ کرنے اس ویلے تک جنت نہیں جاواں گے جب تک امت دے بچے پلسیدات نہ گزر جان۔ فرما دیا بابا وعدہ کرنی اس ویلے تک جنت نہیں جاواں گی جب تک امتیاں عورتاں پلسیدات نہ گزر جان۔ میرے آقا بھی رو رہے، سیدہ بھی رو رہی ہیں۔ اچانک جبریل روندے آگئے، عرض کی تھی کملی والے آؤ، اللہ فرماتا بیٹی نو چپ کرا لو، قیامت نو جی میں زارا کہن گیاں اسیوں میں کر لوا۔ لجپال رسول دی لجپال بیٹی زندہ میری ملت گرامی قدر حضرات بس آخر زندہ بڑا لجپال ہے تیرا گرانا یا بیٹا بیٹھ جو بس آخری گلتے اجازت ایک دن اما شکل حجرے چاکے نہ تے عورتاں آکے کہہ دیا یا رسول اللہ اے دین مرداں واسطے آیا فرما کیوں؟ عرض کی تین نماز پڑھن پیچھے تو اڈے تے مرد جہاد کرن تے مرد جمعہ سنن تے مرد خطبہ سنن تے مرد تے اسی عورتاں بس گھر وچ روٹیاں پکاون آئیاں۔ میرے نبی نے فرمایا آشا دے حجرے چایا کرو تانوں دین سکھاواں گا۔ عورتاں آئیاں تو میرے نبی تقریر کر کے فرمایا جس عورت دے 3 بچے نابالغ فوت ہو گئے وہ جنتی، ایک نے اٹھ کے عرض کی تھی 2 فرمایا او بھی جنتی، انہیں آکھا 1 فرمایا او بھی جنتی۔ اما آشا رو پئیاں فرمایا تو کیوں رونی ہے؟ عرض کیا دیا میری تو اولاد کوئی نہیں تے جدہ ہوئے کوئی نہ۔ میرے نبی رو کے فرمایا جدہ کوئی نہ ہوئے تو میں جو بن کے آ گیا ہوں۔ گرامی قدر حضرات بس اللہ دی بارگاہ چاخیر تو دعا اللہ میری توڑی حاضری قبول فرمائے۔ بانی محفل بھائی محمد سہیل صاحب اور محمد بلال مہر صاحب اللہ انہوں برکات عظیم عطا فرمائے، آمین۔